آخر بیان ہویا ماشاءاللہ اے مولا تو مالک سب طاقتاں دا دس تیرے تی ہور شاہور کیڑا ہائے ہر ہزار ایسی جیا جون تیری دس میرے تی ہور کمزور کمزور تیری رحمت دا ذرہ اک مننا یا پایا در تیرے تے شور کیڑا مولا بخش نو کلی فریاد کے تو سب کو جی فریاد ہور ہور کیڑا اللہ پاک دی ذات ہر انسان دے دل وچ بسری جلا اللہ دی بنائی چیز دی تکو سبحان اللہ اپنے اللہ دی ذات وچ کھڑی ملے لیکن جنا اللہ پاک کی لوڑیا او کیڑے آ سکے بڑا شاہ شیر واجلا دوستو ابراہیم نے سکھا دے سکندر حضرت زکریا شجر دیتے کندر صدم یوب پیغمبر نے سہ سہ کے یونس مچھلی دے پیٹ وچ رہ رہ کے او موسیٰ تو حضرت نور طوفان گباری وچوں اسمائی نے تیل کٹائی صدمے یوب پیغمبر نے سہ سہ کے یونس مچھلی دے پیٹ وچ رہ رہ کے اے یوسف خوب وچ تکیا چمکارا رنگ پھر مولا علی مشکل کشا تیرے خدا اللہ پاک دی کیا ایلی خبر دا کوٹ جا کے تے سلیمان نے تخت لا کے تے عیسیٰ قبران دے مردے جگا کے تے خواجہ خضر کنارے تے آ کے تے یوسف تکیا مجنون جنگل وچ جا کے تے تکیا مجنون جنگل وچ جا کے تے لکن یارے دی ہر پروا کے تے رب ملدا آیا آسی آسانی دے نال اے پر کسے دی کسے مہربانی دے نال او جیڑا پیارا آیا میرے مالکا میرے مالکا تیری کدو کابل ساں دامن بھریا دامن بھریا گناہ دے نال میرا دامن بھریا گناہ دے نال میرا اتنی آرزو
علمي عرضو Thank you.
جیوی بولی او روزا رسول یک تنس اے جڑیا میرے تے نقش و نگینا بھی فلک بولیا نے فلک بولیا لاؤ کرسی قلم میں تے نالے عرشے مامور تے زینا بھی ہے او زیوی